پاک دی باقاعدہ ابتدا ہو چکی ہے. عزت ماں جناب پیر سید زیغم بادشاہ صاحب او خطاب فرمان لگے نے. جڑے بندے باہر ہو مہربانی کر کے پنڈال لئی تشریف لے آؤ. جڑے تشریف فرماؤ میں سلوات با آواز بلند پڑھو محمد و آل محمد. نعرہ تکبیر, نعرہ رسالت, یک زبان نعرہ حیدری. جناب پیر سید زیغم بادشاہ صاحب سلوات. مجلس پاک دی قبولیت واسطے سلوات. بیمار مومنین مومنات دی صحت واسطے سلوات. سرکار حجت پاک دی سلامتی واسطے سلوات. اپنے وارث دے بہت جلد ظہور واسطے سلوات. بستی دے مرحومین مومنین اور بانیان مجلس دے مرحومین واسطے سورہ فاتحہ تلاوت. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد الله الصمد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد الله الصمد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد الله الصمد. بے رزقیا رزق دے, بے اولاداں نو اولاد دے, بے ایماناں نو ایمان دے, بے روزگاراں نو روزگار عطا فرما, حاضری نوکری قبول فرما, حاضرین دا ٹرایا قبول فرما, جگہ مجلس پاک وچ گزریا سارا وقت عبادت وچ شامل فرما, ذکر پاک دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما, میرا اللہ محبت اہل بیت عطا فرما, میرا اللہ معرفت محمد و اہل بیت محمد عطا فرما, میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما. قابل احترام بانیان مجلس دے رزق اولاد وچ خیر و برکت عطا فرما, دکھاں تکلیفاں مصیبتاں فاتاں اور ہر قسم دیا پریشانیاں تو محفوظ فرما. اس پاک ذکر دا صدقہ ان بستیاں تے رحمت نازل فرما, کرم فرما. پاک فوج دے سپاہ سالار دی محافظت فرما اور دہشت گرداں دی نسل قطع فرما, وارث دا جلد ظہور فرما, یا رب محمد مال محمد صلی علی محمد مال محمد واجل فرجا آل محمد. بات سونی صلوات پر ایڈی سونی صلوات پڑھو سارے گناہ معاف ہو. میں اونچی آواز نال صلوات پڑھو. جو خالی جگہ پر کر لو اے جڑی ہے نا, اے تسی بھی جگہ پر کرو. سونی سونی صلوات پڑھو حضور دی ذات تے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ
مان رحیم صلوات الحمد للہ رب العالمین وصلاة وسلام اشرف الانبیاء والمرسلین سہنی صلوات شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد وما أرسلناك إلا رحمة للعالمين نبي ذات صلوات وصلاة وسلام على وسدے رو جی و وزیر ہی و وارث علم ہی علم الولین والآخرین علی ولی ذات صلوات والصلاة والسلام على حسين الغريب شهيد الأحسان بأرض كربلاء کفن کوئی نہیں ملے مسجد رب جی الذی کالا وقت مدائے ہی من الخیام یا زینب اوہ بھائی صدقی ویوم کل سومن ویا سکینت علی کنا منی سلام ہونا اللہ دے ہوا بڑی سوڑی مجلس نا بسم اللہ اللہ زی کالا وقتا مدائے ہی من الخیام یا سومن والیا سکینت علی کنا منی سلام شیعہ سنیا کوئی بڑا بڑا غریب زہرا دالا کیڑا بڑا غریب بطول دلال اللہ زی جسم ہو
مجلسے مالک تیری نسل آباد فرماوے کدی بھی نہ روے دسو الذي غسله دما جند جسم دا خون اس دا غسل بنیا المان ہوئے المان الذي حرمه اسيرا في الكوفة والشام دال لیا جدیا بیڑی رل گئی بس مینو خیرات مل گئی میری حیثیت تو زیادہ خیرات مینو مل گئی میڈا ایو سفار اخیری نئی وطن تے قبر نصیب آدیے میں کلیا شام دے راہ وچ مرنا ہے بسم اللہ کرا اولاد دا دکھ نہ ہوئی ایک لفظ دی میں ذاکرین بیٹھے نے سارے رو رہے ایک لفظ دی میں وضاحت کرے نا پیچھے پیا رومی جدا دو جی واری شام ٹورن لگیے اٹھارہ بھیراں دی بھیر ایک ہاتھ بھیرا دے لگے ہوئے جندرے ترکھیا ہے بیا کربلا دے پاسے منہ کر کے آ دیے میڈا نئی وطن تے قبر نصیب میں کلیا شام میں کلیا شام دیرا وچ مرنا ہے تے کو پیو دا شہر قریب میری سنا دیا میری موت سنی پر فاتیا چھوڑی ماتم سواب وہ میرے نحالات عجیب او تے کو راہیا اطلاع دیس مر گئی ای بیر گئی تیکو راہی آ اطلاع اطلاع دیس مر گئی ای دیر گری اے سونی مجلس اے نصیباں والے اے لمے نصیباں والے نے میسر آ دے آئے ہائے مرحوم بابا ٹھتی والا فرمیندے ہوندے آئے جدہ دو جی واری شام ٹورن لگیے بھرا دے لگے ہوئے جندرے تے ہاتھ رکھیا دیے قسمت والیاں بیڑی کو ہوندہ شہر نصیب بھرا دا آدیے خیال تکر ہیڑی دور وسے باواج بڑیا آن دے میری سنا دیے کوئی کافلا میں وال بھیج دیوی او پیا دیا پیو سغرا دا
ਪੁੱਛ ਨਸਾ ਕਿਵੇਂ ਵਸਦਾ ਹੈ ਚੱਲ ਤੇਰੇ ਜ਼ਾਇਰਾ ਤੂੰ ਮੈਂ ਪੁੱਛ ਪੁੱਛ ਗਿਨਸਾ ਕਿਵੇਂ ਵਸਦਾ ਏ ਚੱਲ ਸ਼ਾਮ ਜਾਇਆ ਕਰੋ ਕੱਲੀ ਕਬਰ ਸਾਦਾਤ ਨੂੰ ਅਰਪਿਆ ਕਰੇ ਨਾ ਰੁੱਖੀ ਸੁੱਖੀ ਖਾ ਕੇ ਵੀ ਕਰਬਲਾ ਤੇ ਸ਼ਾਮ ਜ਼ਰੂਰ ਜਾਇਆ ਕਰੋ ਕਦੀ ਬੇਰਾਵਾਂ ਵਾਲੀਆਂ ਬੇੜਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਰਾਵਾਂ ਵਿੱਚ ਨਹੀਂ ਹੋਈਆਂ ਫਿਰ ਆਖਾਂ ਕਿਸਮਤ ਵਾਲੀਆਂ ਬੇੜੀ ਕੋ ਹੁੰਦਾ ਹੈ ਸ਼ਹਿਰ ਨਸੀਬ ਫਿਰਾ ਦਾ ਖਿਆਲ ਤੱਕ ਵੀ ਦੂਰ ਵਸੇ ਮੇਰੀ ਸਲਾਹ ਦੀਏ ਕੋਈ ਤਵੱਕੋ ਤੂੰ ਸੋਹਣੀ ਮੁਕਾਨ ਇਹ ਪੁਰਸਾ ਜਿਸ ਦਾ ਨਾਮ ਮਜਲਿਸ ਅਜ਼ਾ ਹੈ ਨਾ ਉਹ ਸਿਰਫ ਪੁਰਸ ਹੈ ਉਹਨਾਂ ਗਰੀਬਾਂ ਦਾ ਰੋਵਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਹਾਏ ਤੇ ਕਿਸੇ ਰੋਵਣ ਸਾਦਾਤ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ ਜ਼ਾਕਰੀਨ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਬਿਲਾ ਵਜ੍ਹਾ ਮੈਂ ਨਹੀਂ ਰੁਕਿਆ ਇੱਕ ਬੜਾ ਔਖਾ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੇ ਇਸਨੂੰ ਇਸ਼ਾਰੇ ਕਿਨਾਏ ਨਾਲ ਬਿਆਨ ਕੀਤਾ ਅੱਜ ਵੀ ਮੈਂ ਵਜ਼ਾਹਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖਣਾ ਹੈ ਮੈਡੀਸੈਨ ਕੋ ਅਜਰ ਰਸਾਲਤ ਦਾ ਕੀਤਾ ਇੰਜ ਦਾ ਉਮਤ ਅਦਾਏ ਹਾਏ ਕਰੀ ਓਏ ਹਾਏ ਕਰੀ ਬੇਸਾਖਤਾ ਹੱਥ ਸ਼ਾਹਜ਼ਾਦੀ ਦੇ ਬਿਲ ਆਖਿਰ ਆਖ ਕੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਹਾਏ ਹਾਏ ਅੱਬਾਸ ਫਿਰ ਸੋਹਣੀ ਮਜਲਿਸ ਬਹੁਤ ਸੋਹਣੀ ਮਜਲਿਸ ਬਹੁਤ ਕਾਬਿਲ ਕਬੂਲ ਪੁਰਸਾ ਰੋਵਣ ਵਾਲਿਆਂ ਦੇ ਘਰ ਆਬਾਦ ਹੋਵੇ ਰੋਵਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਨਸਲ ਆਬਾਦ ਹੋਵੇ ਰੋਵਣ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵਿਹੜੇ ਵਸੇ ਰੋਵਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਔਲਾਦ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਇਸ ਪਾਕ ਗਮ ਦੇ ਸਿਵਾ ਦੁਨੀਆਂ ਦੇ ਕਿਸੇ ਗਮ ਵਿੱਚ ਨਾ ਰੋਵੇ ਰੋਵਣ ਵਾਲਿਆਂ ਦੇ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਆਪਣੀਆਂ ਬਸਤੀਆਂ ਆਪਣੀਆਂ ਇਮਾਮਬਾਰ ਗਾਵਾਂ ਹੋਵਣ ਜਿੱਥੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰੋਵਣ ਤੋਂ ਰੋਕੇ ਕੋਈ ਨਾ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ ਸੱਕਿਆਂ ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਤੋਂ ਵੇਹਣੀ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸ਼ਾਮ ਹੋ ਸ
سن رہے جی، نوجوان نسل ہر ویلے یاد رکھو، ایک لمحہ بھی نہ بھولو، پتراں دیاں لاشاں تے ماواں نوں کسے رون نہیں دتا۔ کربلا ماواں دے سامنے پتر مارے نے، تے شام وچ پتر دے سامنے ماواں مار۔ جڑا شیعہ کچھ نہیں کر سکدا پاکاں واسطے، نہ مجلس کرا سکدا ہے نہ مجلس چاہ سکدا ہے، وہ اکلا مٹی تے بہ کے اے تے آکھ سکدا نہ مالک مدت گزر گئی، بے وارثاں تے یتیماں وانگوں مٹیاں تے بہ کے رو رہے ہیں، دادی پاک دی لٹی ہوئی چادر دا واسطہ ہی ہن جاندی ہے۔ جلدی آوے ساڈیاں بے گناہ لاشاں دا جلدی حساب۔ اس واسطے جو موئیاں نہیں ماریاں گئیاں نے رسول دیاں دی، دولت گرد و نواز شریف لوگو، بھاوے قرآن میرے سر تے رکھ لو، میں آخری لمحے تک آکھنا ہے قتل ہوئیاں نے محمد دیاں دی۔ ماں نو مدینے وچ روا روا کے ماریا نے، دھی نو شام دے راہاں وچ تڑپا دے۔ یہ بھی نوٹ فرما لو نوجوان نسل، متے کسے دسیا نہ ہووے یا پتا نہ چل سکیا ہووے، جس اپنی زندگی وچ امام پاک دے ظہور دی دعا نہ منگی، او سمجھے میں پاکاں دا کچھ نہیں کر سکیا۔ تے جے تسی دعا منگدے منگدے اس جہان تو چلے بھی گئے نا، تے ایڈا کریم بطول دا پتر تیری قبر تے آ کے آکھ سی اٹھ تو مینوں بلاندا رہیا میں آ گیا۔ ایک روایت دے مطابق ہر جمعے نوں پیشی ویلے کربلا آندا ہے، ہر جمعے نوں۔ تے میں فضولیات نہیں پیا کر بیان کرتا، ہر جمعے نوں پیشی ویلے، اج بھی ہر جمعے نوں پیشی ویلے کربلا آندا ہے، تے خون چاپنیاں لاشاں ویکھ کے تے قبضہ تلوار تے ہتھ رکھ کے آدھا میرا اللہ دے اجازت نہ کرو پوچھاں کیڑے جرم وچ مارے۔ بسم اللہ مالک، مینوں تھوانوں بانی مجلس نوں میری تھوڑی اولاد نوں سرکار حجت پاک دے جان سارا میں شامل تھا، اللہ انہاں بستیاں نوں ذکر دا صدقہ آباد رکھے۔ کدی کلا بندہ بوے تے سوچے ضرور، دھی علی دی بھین 18 ویراں دی، مسلم حنفیہ حسن حسین تے عباس جے بہادراں دی بھین تے قبر شام دے راہ۔ میں 35 سال وچ ذاکر بیٹھے نے، انہاں بہت بڑا ذاکر بننا اپنے اپنے وقت دا، میں 35 سالاں وچ جس نو مجلس سمجھ سکیا میں او جناب دی بارگاہ وچ پیش کراں گا۔ میں دوسریاں دا نہیں پتا، ہر بندے اپنا جواب آپ دے، کوئی کس غرض واسطے آیا مجلس وچ، مالک جان رہے نے، ہر لمحہ پہچان رہے نے میرے مالک۔ میں جس نو مجلس سمجھ سکیا او میں جناب دی بارگاہ وچ پیش کرن لگا، موقع مل گیا تھوڑی جی خدمت جناب دی کر کے میں سلام کرن لگا۔ جواب دیو کیڑا گھر ہے جس گھر چ دھی کوئی نہیں؟ اس زمانے تے کون بندہ ہے جڑا نہیں جاندا پیو تے دھی دا پیار کتنا ہوندا ہے؟ میرے بزرگو، کدی گھریلو معاملات وچ عارضی طور تے
پیو دھی نہ رس جاوے نا اے ماں دی منت کر کے آدھی میرا بابا رس گیا مینوں منا دیو جے ماں نہ ہووے وی نہ دی منت کر کے آدھی میرا بابا رس گیا مینوں منا دیو جے ماں بھی نہ ہووے بھرا بھی نہ ہوون ٹیکا نہیں ڈھلن دیندی پیو دے مصلے تے آ کے پیر پکڑ دیے تے آدھی میرے نال کیوں پیا رسنے میں تے تیرے ویڑے وچ چواں دن دی مہمان وسو پے اولاد اے مجلس ہے اے شور دا نام مجلس نہیں توبہ کر جو تے ویڑے نال توبہ کر جو کتنا سخت دل پیو کیوں نہ ہووے دھی نال ضرور راضی ہو پاؤندا ایویں گل ہے نا میرے کو روندا میں اس واسطے ہاں گلیاں تے بازاراں وچ میں اس واسطے رونا یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں بتائیں ان کو کہ زینب کی آبرو کیا ہے گلا کرنیا سوکھیا میری عزت دار ماما بھیڑا پردے تشریف فرما ہو سو جڑیا بی بی زینب دے منن والیوں میں ایک لفظ آکھن لگا اے او پاک مستور ہے جس تے سکے ویراں نو بھی پتا کوئی نہ ہا ساڈی بھیڑ دا قد کتنا اوئے ہوئے ہائے ہائے اللہ دی کائنات وچ کوئی مثال ہووے تے لیا میرے سامنے رکھ جن دے چہرے دی تلاوت صرف قرآن کردا ایک روایت وچ ملدا ترے ترے دن دوویں بھیڑی آپس صلاح کر دیاں یا زینب کلثوم نو کلثوم زینب نو آدھی تو بابے نو آکھ چن چھپ گیا سانو ماں دی قبر تے لے چل ماں دی کنڈ دا اولا بنا کے بابے نال کدی کدی گلا کر دی ہے تے امیر مومنین فرمین دیا میرا بچہ میں پیوں آن تو دھیئے میرے نال گلا کریا کر تے بولیا کر تے ماں دی کنڈ پچھوا دی بابا ٹھیک ہے تسی باپ ہو میں بیٹی ہاں بابا میں کراں کیا میں زینبا میں نو حیا بہو ایک روایت پڑھدا میں ایک ایرانی مجتہد ہے انہاں لکھیا رمضان دا مہینہ ذرا آرام نال سننا جی پچھ جی ساری زندگی رونا بندہ میرے پاس دیکھے رمضان دا مہینہ ہا غالباً 21 رمضان دا دن ہا آخری ویلا ہا امیر مومنین دا کروٹ بدلی ہے تے ساری اولاد مٹی تے بیٹھی روندی نظر آئی ہے دولا لیا سار چامنا جڑا بندہ مجلس چاہ گیا ہے صبح صبح آویا کرو تے سب تو پہلے آ کے حاضری لوایا کرو بی بی پاک دے دربار وچ دسیا کرو بی بی پاک اسی سب تو پہلے تیرے پتر نوں رومن واسطے آئے 21 رمضان کربٹ بدلی امیر مومنین نے کوفہ والا پاک ویڑا ہا مالک تینو زیارت واسطے لے جاوے اجے موجود ہے کروٹ بدلیے ساری اولاد بیٹھی روندی نظر آئی ہے میرے بزرگو ایک دھی نظر نہیں آئی تے حسن دے پاسے دیکھ کے فرمے دن حسن سارے رو رہے ہو میری زینب کتے آمی میرے نام حسن اگے ود کے عرض کیتا بابا جان اپنے حجرے چ بیٹھی روندی ہے تڑپ دے ہویا میرے مومنین حسن دے پاسے دیکھ کے فرمے دن جلدی جا میری دھی نے چپ کرا اس تے بڑا ہی رون آئی آئے کری تیری ہائے درج ہوندی ہے ہاں شرما کے کوئی بندہ مجلس وچ نہ رووے او بندہ مجلس وچ شرما کے رووے جڑا بی بی زینب تو وڈا عزت دار ہے جس نو پتہ ہے نا چھتیاں شہراں وچ ہر موڑ تے روندی رہی او بندہ کدی مجلس وچ شرما کے میری زینب کتھے میرے نالو جی میں قریب رہنا مجلس تے کہ لمحہ میں دور کدی نہیں ہٹیا بابا جان اپنے حجرے چ بیٹھی رہندی ہے
علی فرمیندن جلدی جا میری دھی نو چپ کرا اس تے بڑا ہی رومن ہے اس گلیاں تے بازاراں وچ رومن ہے بازاراں تے پہاڑاں وچ رومن ہے پہاڑاں تے صحراواں وچ رومن ہے حسن بابے دی منشا سمجھ گئے نے آسان لفظاں نال میں بی بی پاک دے متعلق ایک روایت جناب دی بارگاہ وچ پیش کرن لگا حسن جڑے ویلے آ کے اطلاع دیتی نا زینب بابا ٹریا ویندا ہی کوک نکل گئی مٹی تے بیٹھی ہوئی دھی علی دی آدی جے ٹریا ویندا تے ہن مینوں مٹی تو آپ اٹھنا سن لے سو جی حسن بھرا دے آسرے نال اٹھیے منبع شرم و حیا خدیجہ الکبریٰ دی سیرت والی ٹردی بابے دے قریب آئی ہے نوجوانوں میرے پاسے دیکھنا بی بی دا واسطہ زخمی پیو دے پیراں تے آ کے منہ رکھیا ہے تے ہولے ہولے فرمایا بابا حکم امیر مومنین فرمیندے نے مینوں تیری ماں بھی دسیندی آئی تے ہن فضا بھی روز دسیندی ہے یا علی تیری دھی زینب قرآن بڑا سونا پڑھدی آغا رستگار ایرانی مجتہد دیو لکھنے نے قریب ہائی قرآن بی بی زینب کھولے آئے تے اتفاق نال سورہ کاف سامنے آئی ہے او فرمیندن سورہ کاف دیا پہلیاں ترے آیتاں شہزادی پاک نے تلاوت فرمائیا نے قرآن تھپ کے پاسے رکھ کے مٹی تے بہ کے رونا شروع کیتا ہے تے امیر مومنین فرمیندن میرا بچہ میں نے ہور قرآن سنا بابے دے پیراں تے ہاتھ لا کے آدھی بابا آج میں ساری رات تین قرآن سنا وا کاش اج تیرے حجرے وچ ہاشمی کٹھے نہ ہو اللہ جانے کون سمجھ سکدا میں بسم اللہ کر اللہ استا دیوی ایڈا سونا رومن والے اے میں پڑھنا چاہندا ہاں آج دی مجلس وچ رو کے امیر المومنین دھی نو گل نہ لا کے فرمیندے نے بس کر میں سمجھ گیا ہن خطبے پڑھ لے سبحان اللہ ہاں ماتم ثواب ہے بڑا ثواب ہے غریب آدم ہے اسے سین بنیاد رکھی ہے نا ماتم دی بس کر میں سمجھ گیا ہن خطبے پڑھ لے سے پیو دے پیر پکڑ کے آدی آمن تا دے کتے دا دربار میں انج خطبے پڑھ سا ہر کوئی آکسی زینب نہیں علی یاد علی فرمیندن زینب میں دلال میرا دوجا حکم ہے اج اپنے ویڑے وچ بھراواں دی موجودگی وچ میرا بچہ مینوں تھوڑا جہا ٹر کے وکھا آیا میں صدقے ہو کیویں برداشت کرے سو پہلا قدم چایا ہے قدم چایا ہے دولا لیا اتری جا قدم چایا ہے عباس تڑپیا ہے بابے دے پیر پکڑ کے دینا ٹورو تھک پئی بسم اللہ کر رہا ہے بڑے سونے بچے رو رہے ہیں دہشت کیوں ہوا مقام راضی رویا ہے چھوڑ گیا میں فضولیات میں نے دیر بعد پتا چلیا میں کتھے کھلوتا میری ڈیوٹی اور ذمہ داری کیا جتھوں گل میں شروع کیتی ہے اوتھے ہی میں مقام لگا لیکن ایک پیغام دےونا چاہنا شیعہ قوم دے بچیاں نو نوجواناں نو لکھ لو یا لوح ضمیر تے تحریر فرما کے ہر ویلے یاد رکھو دی دشمن دی بھی ہووے اس دا بھی احترام ضرور کریا کیوں مسلماناں رسول دیاں دھیاں دا احترام نہیں کیتا آئے آئے ایک مجلس اچھ کروٹ جنت ہوئے مولی نسیم عباس صاحب آل اللہ مقام ہو فرمایا ہنے دھی امیر پیو دی ہوئے نا ایک دن اچھ کئی کئی وار لباس تبدیل کر دی
فرمایا ہاں کسی غریب تو غریب پیو دی دھی بھی ہوئے نا ہفتے اشرے دے بعد تن دے کپڑے ضرور تبدیل کریں دی دالا لیا کون پیا سنتا ہے میں کہ پیا آخنا کدی کلیا بہ کے سوچی ضرور مدینے تو کربلا کربلا تو کوفہ کوفے تو شام شام تو پھر کربلا کربلا تو پھر مدینہ تے او میلا چولا ماتم سوابے ماتم سوابے زکی حافظ آبادی فرمیندی آئے اتنی غریب ہو گئی بیٹی امیر کی زینب کے ایک لباس میں دو سال کا تھی اور لمانے کوئی مجلس ہے جی صبح صبح ویلے میں بسم اللہ اے کوئی کرم ہے اے رسول زادی دی مہربانی ہے بس کراں جی تہانوں پتہ ہے میں گھنٹے عرض کر سکنا یہ بی بی کرم فرمایا دمشق تو نام میل تے پہنچی ہے دھول لے سفر نہیں سمکیا آپ مک گئی آئے ہائے اس تو جلدی ہو سکتی ہے تے آخری لفظ پڑھ لگا میں علی دی دھی دی غربت دا سارے رو رہے ہو نا تے ایتھے میں سلام کر لین لگا میں کیویں دساں دمشق تو ناواں میل جنگل دیا لکڑیاں تے علی دی دھی دا میت ماتم ہوئے ماتم ماتم سلام سجادہ دل دادی اتنی دیر کیوں لگی ہے آدھی ہے غسل دیوا یا کن تو وال چھڑا میں میت پانی پہنیا میت حل دیا والا نیما میری میت پانی نہ پا میں علی اصغر دی پھوپھی میری میت پانی نہ پا مرحوم علی یار کوثر فرمیندے ہوندے آئے جن ویلے بہاری پوچھے اتنی دیر کیوں لگی ہے پردے دے اندروں فضا دا وین آیا غسل دیوان لئی میرا قیدی مولا او جڈا کون میت دے گئی او دیکھ کے حالت میت دی پہنچے تائی روندی میرا قیدی ماں